سيرا حشيشا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم إني أسألك علما نافعا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون حضرات دی وقار اللہ تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار معزز سامعین و سامعات اللہ تعالی اگر انسان نو خوشی عطا فرمائے تو انسان نو کی کرنا چاہیے انسان نو اگر اللہ تعالی خوشی عطا فرمائے تو پھر انسان نو دو چیزاں نو لازم پکڑنا چاہیے
اگر انسان نو اللہ تعالی اپنی کسی نعمت دے نال نواز دے تے پھر انسان نو چاہیے کہ انسان دو چیزاں دا پابند ہو جائے. وہ دو چیزاں کیڑیاں نے؟ پہلے نمبر تے ذکر ہے اور دوسرے نمبر تے شکر ہے. امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے کہ جیڑا بندہ ذکر کر دے نا اللہ تعالیٰ نے نعمت دے نال نوازے، اللہ تعالیٰ نے خوشی عطا فرمائی، تے جیڑا بندہ خوشی عطا ہون تو بعد نعمت ملن تو بعد ذکر کر دے نا اللہ تعالیٰ اس بندے نو اپنی مجلس اندر شامل فرما لیندے نے. اللہ دی مجلس کیا ہے؟ اللہ تعالیٰ دی مجلس پاک فرشتے نے اور اللہ تعالیٰ ہے. فرمایا کہ جیڑا بندہ خوشی تو بعد ذکر کر دے نا اپنی زبان تو اللہ دا نام لیندے، فرمایا کہ او بندہ پھر اللہ تعالیٰ دی مجلس اندر شامل ہو جاندے. فرمایا دوسرے نمبر تے فرمایا کہ خوشی ملن تو بعد جیڑا بندہ شکریہ ادا کر دے تے اللہ تعالیٰ اس بندے تے اپنی خیرات دے دروازے کھول دے. کی کر دینے اللہ تعالیٰ؟ خیرات دے دروازے، رحمت دے دروازے، اپنی محبت دے دروازے اللہ اس بندے تے کھول دے نے. جیڑا بندہ خوشی ملن تو بعد دو کم کر دے، دو کم ذکر اور شکر. اسے واسطے اللہ تعالیٰ دے جتنے بھی انبیاء گزرے نے سیدنا آدم علیہ السلام تو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام تک جتنے انبیاء رسول آئے انہاں دی زندگی اندر اے معمول سی ذکر بھی کرنا، بولو، اور شکر بھی، ذکر بھی کرنا اور شکر بھی کرنا. صحیح البخاری اور مسلم دی حدیث ہے، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام سردی دا موسم ہے، سردی ہوئے یا گرمی ہوئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ تعالیٰ دا ذکر بھی کریا کر دے اور شکر بھی کریا کر دے. مگر سردی دی موسم، سردی دا موسم بڑا کہہ لو عجیب موسم تو مراد ہے کہ رات دی جڑی سردی ہے نا انسان دا بستر چھوڑن تے دل کردا نہیں کردا. اس دے باوجود بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام سردی دیاں سرد راتاں تے مصلے تے کھڑے ہو کے اللہ دا ذکر بھی کریا کر دے اور اللہ تعالیٰ دا شکر بھی. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے اللہ دے نبی جی تسی تے معصوم عن الخطاؤ، غلطیاں تو پاک ہو، گناہاں تو پاک ہو، مگر پھر بھی اتنی عبادت، اتنا ذکر تسی کر دے ہو کہ تواڈے پیراں اندر ورم آ جاندے، پیراں دیاں ایڑیاں اندروں خون نکلن لگ پیندے تے تسی عبادت ذرا کم کر لیا کرو. تے آپ فرماندے نے میری پیاری بیوی عائشہ آیا اللہ تعالیٰ نے جیڑیاں مینوں خوشیاں عطا فرمائیاں نے، جیڑیاں مینوں نعمتاں عطا فرمائیاں نے، میں اللہ دا شکریہ ادا نہ کرا، اللہ دا ذکر نہ کرا. اس حدیث تو پتہ چلیا انسان نو
خوشی ملے تے کی کرنا چاہیے؟ ذکر بھی اور شکر بھی کرنا چاہیے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا وَأَوْفُوا بِعَهْدِي أُوفِ بِعَهْدِكُمْ، فرمایا تسی میرے وعدے نو پورا کرو تے میں تواڈے وعدے نو پورا کراں گا۔ ساڈا وعدہ کیڑا ہے؟ اسی اللہ تعالیٰ دے نال وعدہ کیتا ہے، اللہ اسی تیرا ذکر بھی کران گے تے تیرا شکر بھی کران گے۔ تے اللہ دا وعدہ کیے، اللہ دا وعدہ کہ اے میرے بندے اگر تو میرا ذکر کرے گا، اگر تو میرا شکر کرے گا تے میں تیرے تے اپنی رحمت دے دروازے کھول دواں گا۔ آئیے اللہ دے قرآن تے غور کیجئے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر خوشی ملے تو کیا کریں؟ اللہ تعالیٰ دے قرآن اور میرے پاک پیغمبر علیہ السلام دے احادیث تے غور کیجئے کہ اللہ دے قرآن نے اور میرے پاک پیغمبر دے فرمان نے سانو کس طرح تعلیم دیتی ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ طبیعت کوئی ایک دو دن تو خراب ہے، سارے ساتھی دعا فرماؤ اللہ تعالیٰ طبیعت اندر اللہ پاک رحمت دا نزول فرمائے، اللہ پاک شفا عطا فرمائے۔ جتنے مسلمان بیمار نے اللہ سارے انو شفا عطا فرمائے، کہو آمین۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ تعالیٰ نے اس مقام تے فرمایا اے میرے بندو میرا ذکر بھی کرو تے میرا شکر بھی کرو۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات دے لوگو اگر تسی مینوں یاد کرو گے میں تانوں یاد کراں گا۔ اللہ اکبر۔ فرمایا اگر تسی میرا شکریہ ادا کرو گے میں تہاڈا شکریہ ادا کراں گا۔ اللہ اکبر۔ اللہ کائنات دے لوگو اللہ دے پیغمبر علیہ السلام دے فرمان تے غور کیجئے۔ اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں اللہ دا بندہ جیڑا ہے نا اپنے اللہ تے جنج دا گمان رکھ دے نا اللہ اکبر اللہ تعالی بھی او دے نال اونج دا ہی معاملہ فرماندے نے۔ اللہ اکبر۔ اگر کوئی بندہ اللہ نو پانی دا گلاس لے کے آئے۔ اللہ اکبر۔ اللہ اگر کوئی بندہ اللہ نو یاد کر دینا تے اللہ بھی اپنے بندے نو یاد فرما دینے۔ اللہ اکبر۔ اگر کوئی بندہ اپنی اللہ دی یاد تو غافل ہو جاندے اللہ بھی او دے تو جناب انہوں بھلا دیندے نے، اللہ بھی پھر اس بندے نو یاد نہیں کرتے۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ کثیرا۔ فرمایا کائنات دے لوگوں تسی ایمان لے کر کے آئے ہو نا، ایمان لے آن تو بعد میں کثرت دے نال یاد کرو نا۔ اللہ جی کتنا کہ یاد کرنا ہے، اللہ جی کتنا کہ تانوں یاد کرنا ہے۔ فرمایا وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا کائنات دے لوگوں صبح بھی
مینو یاد کرو نا، شام نو بھی مینو یاد کرو نا۔ اللہ اکبر، پتا کی چلیا اللہ نو صبح نو بھی یاد کرو، شام نو بھی یاد کرو۔ دن گزرے، دن دی ابتدا ہوئے اللہ دی یاد تو گئے، دن دی انتہا ہوئے اللہ دی یاد تو گئے، رات دی ابتدا ہوئے تے اللہ دی یاد تو گئے، رات دی انتہا ہوئے اللہ دی یاد تو گئے۔ اللہ اکبر، اللہ دے قرآن پاک دا ایک اور مقام نوٹ فرماؤ۔ اللہ تعالیٰ فرماندے نے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ اللہ فرماندے نے، اللہ تعالیٰ فرماندے نے تحقیق او لوگ کامیاب ہو گے، کیڑے لوگ جنہاں نے اپنا تزکیہ نفس کیتا ہے اور اللہ دا ذکر کیتا ہے نا، اللہ تعالیٰ نو یاد کیتا ہے نا۔ کائنات دے لوگوں، اللہ نو یاد کرن والا بندہ کامیاب ہو جاندہ ہے، اللہ نو یاد کرن والا بندہ کامیاب کس انداز دے نال ہوندا ہے۔ اللہ تعالیٰ دنیا بھی اس بندے دی کامیاب کر دیندے نے، آخرت بھی اس بندے دی کامیاب کر دیندے نے۔ اللہ اکبر، جیڑا بندہ اللہ نو یاد نہیں کردا، توجہ میری طرف، اللہ اکبر، اللہ تعالیٰ نے فرمایا کائنات دے لوگوں میرا ذکر کرو نا، میرا ذکر کرو، کامیابیاں مل جان گیاں۔ کئی بندے نے نا انج کردے نے، خوشی ملی ہے، خوشی ملن تو بعد اللہ نو بلا دیتے، اللہ دی نافرمانی، رسول اللہ دی نافرمانی، اللہ نو ناراض، رسول اللہ نو ناراض، اللہ دیا حداں نو کراس، رسول اللہ دیا حداں نو کراس، انج نہیں کرنا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں، اگر اللہ تعالیٰ خوشیاں عطا فرمائے پھر اللہ نو راضی کرنا ہے، اللہ نو ناراض کرنا نہیں کرنا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں جیڑا بندہ خوشی ملن تو بعد اللہ دا ذکر کر دینا، اللہ نو یاد کر دینا، اللہ دا شکریہ ادا کر دینا، میرے پاک پیغمبر علیہ السلام اور صحابہ کرام انج گزر دے پہلے رستے اندر نا ایک درخت آیا ہے تے میرے پاک پیغمبر نے اس طرح درخت دی ٹہنی نو پکڑیے تے پکڑن تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام انج ٹہنی نو پکڑ کے ہلاندے نے، پت جڑ دا موسم ہے تے ہلان تو بعد نا اس ٹہنی تو اس درخت تو سارے پتے زمین تے ڈگ پے نے، سارے پتے زمین تے آگے نے تے اللہ دے نبی فرمانے نے میرے صحابہ کرام تو انو پتہ ہے اے مثال کس بندے دی ہے؟ عرض کر دینے نہیں اللہ دے نبی جی سانو نہیں پتا۔ فرمایا کہ جیڑا بندہ خوشی ملن تو بعد اپنے مالک نو یاد کر دے، اپنے اللہ دا ذکر کر دے، فرمایا کہ جس طرح اے ٹہنی ہلام تو بعد اے دے پتے زمین تے ڈگ پے نے، فرمایا خوشی ملن تو بعد اللہ دا ذکر کرن تو بعد اللہ او دے گناہ بھی او دے جسم تو انج چاڑ دیندے نے، صاف کر دیندے نے۔ پتہ کی چلیے کہ جیڑا بندہ اللہ دا ذکر کرے گا اللہ دے گناہاں نو معاف فرما دیں گے، ان گناہاں تو صاف۔ فرمایا جیڑا بندہ اللہ تعالیٰ دا یعنی کہ خوشی ملن تو بعد ذکر کرے گا اللہ تعالیٰ او دے گناہاں نو معاف فرما دیں گے، او دے جسم نو صاف کر دیں گے۔ کیوں صاف کریں گے؟ میرے بندے نے خوشی ملن تو بعد
میرا ذکر کیتے مینو یاد کیتے تے میں اپنے بندے دے اس ذکر کرن دی وجہ تو شکر کرن دی وجہ تو میں اس بندے دے سارے گناہ معاف کر دینا۔ کائنات دے لوگوں سمجھ نہیں آندی کہ اے تقریباً کل دا واقعے ہاسپٹل اندر نا اللہ تعالی نے ایک گرانے نو ایک خاندان نو خوشی عطا فرمائی۔ خوشی کیا ہے؟ اللہ تعالی نے بیٹی عطا فرمائی ہے تے پورا خاندان جڑا ہے نا رون لگ پئے، آنسو بہان لگ پئے۔ کل دی جدوں میں اے خبر سنی ہے اور جس کمرے اندر یعنی کہ میرے گھر والے داخل سن اس کمرے اندر اے جدوں واقعہ میں سنے ہیں تے سنن تو بعد یقین منو میرا دل جڑا ہے نا پریشان ہو گیا کہ اسی پیغمبر دا کلمہ پڑھنے پیغمبر دے نال پیار کرنے اسی اپنے آپ نو کہنے مسلمان ہاں، مگر خوشی ملی ہے تے کی کیتا ہے؟ اللہ نو ناراض کیتے۔ مگر رب کعبہ دی قسم ہے جیڑا بندہ خوشی ملن تو بعد اللہ وہ سارا کار کی کہہ رہا سی انج کہہ رہے سن سانو تے بیٹا چاہیے سی، اللہ نے بیٹی دے دیتی ہے، بیٹی ماں نے پکڑی ہے، بیٹی جناب دوسرے پیو نے پکڑی ہے اور بہن بھائیاں نے پکڑی ہے تے اکھاں چوان سنے روئی جا رہے نے روئی جا رہے نے۔ اللہ نے بیٹی کیوں عطا فرمائی؟ کل دا واقعہ مگر انج کرنا بیٹی ملے اپنی زبان تو اللہ دا ذکر کرو، شکر کرو۔ اللہ دنیا دی کوئی بھی دولت عطا فرمائے، کوئی بھی نعمت عطا فرمائے، اپنی زبان تو کی کرنا ہے؟ اللہ دا ذکر کرنے، شکر کرنے۔ تے جیڑا بندہ خوشی ملن تو بعد اللہ دا ذکر کرے گا، شکر کرے گا، اللہ انہوں کامیابیاں عطا فرمائے گا۔ فرمایا میرے پیغمبر فرما دینے کہ جیڑا بندہ حدیث بڑی مشہور ہے، اللہ دے نبی علیہ السلام فرما دینے کہ جیڑا بندہ دنیا کائنات تے زندگی بسر کردیا ہویا اپنے آپ ہر وقت والا ذکر اللہ، ہر وقت اللہ دا ذکر کر دے، اللہ دا شکر کر دے۔ فرمایا کہ کل محشر دا میدان ہوئے گا، کل جدوں سوا نیزے یعنی کہ سورج دی تپش بالکل قریب ہوئے گی، ہر بندہ اپنے پسینے اندر ڈوبیا ہوئے گا، کسی نو کتنا پسینہ، کسی نو کتنا پسینہ۔ فرمایا کہ جیڑا بندہ دنیا تے رہندیا اللہ دا ذکر کر دے، شکر کر دے، خوشی ملی ہے اللہ نو یاد کر دے۔ فرمایا کہ کل قیامت دا دن ہوئے گا جدو کوئی سائے دار چیز نہیں ہوئے گی۔ فرمایا کہ ادو اللہ تعالی اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ کتنا مقام ہے اس بندے دا جڑا خوشی ملن تو بعد اللہ دا ذکر کر دے اور اللہ دا شکریہ ادا کر دے۔ مگر اج عجیب انداز ہو گئے، خوشی ملتی ہے اسی کی کرنے اسی اپنے مالک نو ناراض کر دینے۔ میرے بھائی خوشی ملے تے اللہ نو راضی کرنا ہے، اللہ دا ذکر کرنا ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں اللہ نو راضی کرنا ہے، اللہ دا ذکر بھی کرنا ہے، اللہ دا شکر بھی کرنا ہے۔ اللہ دا ذکر کیڑا کرنا ہے، دا ذکر کیڑا کرنا ہے۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرما دینے کائنات دے لوگوں اللہ دے پیغمبر علیہ السلام اینج میرے کول آئے نے، آپ کے فرما دینے معاذ بن جبل میں تیرے نال بڑا پیار کرنا، بڑی محبت کرنا، مگر میں تینوں ایک وصیت کرنا وا، ایک تینوں وصیت کرنا، پیغام دینا۔ فرمایا اس وصیت عمل کرنا، معاذ عمل کرنا۔ جی میرے پیغمبر کرو نا وصیت۔ اللہ دے نبی فرما دینے معاذ جدوں بھی تو نماز پڑھے نا، جدوں بھی فرضی عبادت کرے نا،
سلام پھیرن تو بعد اے دعا لازمی پڑھیا کر اللہم انی علی ذکرکا و شکرکا علی ذکرکا و شکرکا و حسن عبادتک اللہ میں نو ذکر بھی کرن دی توفیق عطا فرما اللہ میں نو شکر بھی کرن دی توفیق عطا فرما میرے ویر اللہ دی توفیق تو بغیر بندہ نہ ذکر کر سکتے نہ شکر کر سکتے اللہ اکبر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو فرماتے نے اللہ اکبر ایک دن میں زمین تے شجرکاری کرتا پیا یعنی کہ زمین دے اندر پودے لگاندا پیا اللہ دے نبی آگے نے آ کے فرماتے نے ابو ہریرہ اے تو بہتر میں تینوں شجرکاری نہ دسا جی جی میرے پیغمبر فرماؤ نا اللہ دے نبی فرماتے نے ابو ہریرہ زمین تے شجرکاری کرن دا مقام اپنا ہی ہے مگر جنت دے اندر شجرکاری کرن دا مقام اپنا ہے اللہ دے نبی جی دنیا تے دے میں شجرکاری کر لواں مگر جنت اندر کنج کرانگا فرمایا میرے ابو ہریرہ اے پڑھیا کرنا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر فرمایا ابو ہریرہ اے دعا پڑھنا تیرا کام میں جنت دے اندر درخت لگانا پودے لگانا میرے اللہ دا کام میں دنیا تے اے جناب دعا پڑھنا ذکر کرنا میرا اور تواڈا کام ہے جنت اندر پودے لگانا اللہ تعالی دا کام ہے اللہ اکبر بخاری دی حدیث بیان کرن لگا اللہ دے پیغمبر فرماندے نے اے ذکر کریا کرو اللہ دے نبی فرماندے نے کلمتانی حبیبتانی الی الرحمن سیدنا ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی فرماندے نے کلمتانی حبیبتانی الی الرحمن دو کلمے اللہ نو بڑے پسند نے بڑے پیارے لگتے نے جڑا بندہ دنیا تیو دو کلمے پڑھتا ہے نا زبان اندر دو کلمے ہلکے نے مگر اللہ دے ترازو اندر بڑے زیادہ پاری نے دو کلمے سننا ذرا اللہ اکبر اللہ دے نبی فرماتے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم کی پڑھنا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے ذکر کرنے اے شکر کرنے کہ انسان اللہ خوشی عطا فرمائے ذکر بھی ہو کرنے ایسا ذکر جیڑا میرے پیغمبر دی شریعت تو ثابت ہے اے نہیں کہ خوشی ملی ہے بندہ طرح طرح دے اور ذکر کردہ پھرے اور ذکر دا کوئی فائدہ اے تقریباً اے ہون دی بات تے تقریباً 8:30 دی بات گاڑی اندر بیٹھا لوکل آ رہا تے ایک وہ بھی مسافر میں بھی مسافر انہیں نا بس دے اندر قوالی لگا دیتی تے قوالی تقریباً طبیعت بھی خراب میں کیا میرے بھائی قوالی سننی بھی ویسے چاہیے بولو میں اس بھائی دا ترلا ماریا میں کہا بھائی جان گل انجے کہ یا تے ہینڈ فری استعمال کر لو تے یا پھر انہوں بند کر دو وہ دا جواب سننا ذرا جواب کی دیں دے بھائی جان مولوی صاحب اے اللہ دا ذکر ہی ہے اے دی اندر کیڑی کوئی غلط چیز ہے تے میں اس بندے نو کیا یار کہ کیسا بندہ ہے کہ یعنی کہ جیڑا بندہ قوالی نو اللہ دا ذکر کے او اللہ تو کتنا غافل ہوئے گا کتنا دور ہوئے گا یعنی کہ انج کہہ لو میرے اللہ دا نام کسے قوالی دا محتاج
کسی گانے دا محتاج نہیں محتاج. کئی بندے سمجھتے ہیں اسی قوالی سن لیے اسی جناب ٹولے مائیے سن لینے تے ایک ہی ہو گئے اللہ دا ذکر ہو گئے. اس چیز دا نام ذکر بولو اس چیز دا نام ذکر اس چیز دا نام ذکر نہیں جے. ذکر کیا ہے نماز ہے قرآن ہے قرآن ہے پیغمبر دا فرمان ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول ہے. ذکر ہے قرآن نماز اللہ دی اطاعت اور اللہ دے رسول دی اطاعت ذکر ہے. اگر اسی قرآن نو چھوڑاں گے پیغمبر دے فرمان نو چھوڑاں گے پھر ذکر ہو سکتا. اللہ اکبر اللہ خوشی ملے تی اللہ دا ذکر کرنے ذکر بھی کیجدہ کرنے. اللہ اکبر قرآن تو ثابت ہوئے میرے پیغمبر دے فرمان تو ثابت ہوئے. اللہ اکبر اللہ اللہ دا قرآن اللہ اکبر فرمایا فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون. اللہ اکبر ہر وقت اللہ دا ذکر بھی کرنا ہے اللہ دا شکر بھی کرنا ہے. ایک امام صاحب گزرے نے نام کیا گئے شیخ سعدی رحمہ اللہ. اللہ اکبر ایک دن انج بازار چو گزر دے پے نے اللہ اکبر پیراں اندر پان واسطے جوتا کوئی نہیں. اللہ اکبر بازار اندر گزر دیاں کئی بندیاں نو ویکھیا نا کیڑے بندے اللہ اکبر لباس بھی اچھا ہے نا جوتے پیراں دے اندر بھی اچھے نے سارے تے جناب پگڑیاں بھی اچھیاں سجائیاں گوئیاں نے. اس طرح بازار دے اندروں گزر دے پے نے امام صاحب فرماندے نے اللہ تعالی دے نال گلے تے شکوے کرنے شروع کر دیتے نے. کی کہندے نے اللہ ویکھ نہ میں تیرا بندہ اللہ گرمی دا موسم نا اللہ بازار اندر ٹریا نہیں جاندا اللہ 5 وقت دی نماز پڑھن والا وا اللہ اے او بندے گزر دے پے نے جڑے کدی تیرے گھر اندر نہیں آئے اللہ کدی تیرے گھر اندر سجدہ نہیں کیتا اللہ انہاں نو لباس بھی اچھا دتا ہی نا اللہ پیراں اندر پان والے جوتے بھی اچھے دیتے نے. اللہ میرا کی گناہ انہاں دیاں کیڑیاں نیکیاں نے. اللہ اکبر انج دے کلمات کہندیاں مسجد دے دروازے تے آئے نے مسجد دے دروازے تے آ کے ویندے کینے ایک ایسا اللہ دا بندہ ہے نا اللہ اکبر اللہ تعالی نے اس بندے نو پیری کوئی نہیں دتے. امام صاحب نے ویکھیا نا ویکھن تو بعد اکھاں اندروں آنسو آ گئے نے. آنسو آن تو بعد اللہ کے زارو قطار رو کے کہندے نے اللہ تیرا شکر ہے اللہ مینوں جُتی نہیں دتی اس بندے دے کول تے پیری کوئی نہیں اللہ میں معافیاں منگنا وا واشکرو ان کنتم ایاہ تعبدون. فرمایا میرے بندو میری عبادت کرو نا میرا شکریہ ادا کرو نا خوشی ملے تاں بھی شکر کرو نا خوشی ملے تاں بھی ذکر کرو نا. اللہ دیا تو غافل نہیں ہونا اللہ نو بلانا نہیں انج نہ کیا کر مینوں اللہ نے کی دتا ہے نا میں اللہ دا ذکر کراں مینوں اللہ نے کی دتا ہے نا میں اللہ دا شکر کراں. اپنے تو غریباں نو ویکھیا کرنا اپنے تو نیچے والیاں نو ویکھیا کرنا. اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگو اگر دل اندر غرور آن لگے تکبر آن لگے اپنے تو نیچے والیاں نو دیکھ لیا کرو. اللہ نے تینوں کنیاں نعمتاں دے نال نوازیاں نا کئی ایسے بندے نے اللہ نے کوئی نعمتاں دتیاں ضرور نے
مگر تیرے کو کم دیتیاں نے۔ اللہ اکبر میرے ویر، اللہ دا ذکر بھی کرنا ہے، اللہ دا شکر بھی کرنا ہے۔ آخری پیغمبر دا فرمان سنا کے بات ختم کرانگا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بنی اسرائیل دے 3 بندے انج دے گزرے نے، اللہ تعالی نے غریبی اندر زندگی انہاں دی بڑھائی ہے نا، مگر اللہ تعالی نے خوشیاں عطا فرما دیتیاں نے، اللہ تعالی نے خوشیاں دے نال نوازیا ہے نا۔ اللہ چاہے جدوں دل کرے اپنے بندے دا امتحان بھی تے لے سکدے نے۔ اللہ اکبر، اج اللہ تعالی نے انہاں 3 بندیاں دے کول اپنا فرشتہ بھیجیا ہے نا۔ اللہ اکبر، اللہ فرماتے نے میرے فرشتیا جانا اے جڑا بندہ ہے نا، اے پہلا بندہ سننا ذرا، کوڑی دی مریض والا ہے نا، جسم سارے تے کوڑ نکلیا ہے نا، کوئی بندہ قریب نہیں آندا، کوئی بندہ سلام نہیں لیندا، کوئی بندہ آ کے گلے نہیں ملدا، حال چال نہیں پوچھدا۔ اللہ اکبر، اپنے جسم تو بڑا تنگ نا، اپنی زندگی تو بڑا تنگ نا، اس طرح فرشتے نے آ کے پوچھیا ہے نا، اللہ دے بندے کوئی چیز چاہی دیو نا، میں تینوں عطا کرانگا نا، مانگنا کی مانگنا چاہنا ہے۔ اللہ اکبر، اس بندے نے کی منگیا ہوئے گا، دنیا نہیں منگی، دولت نہیں منگی، سوال کر دے اللہ میرے جسم نو ٹھیک کر دے گا، میں اللہ دا ذکر بھی کرانگا، اللہ دا شکر بھی کرانگا۔ فرشتے نے ہاتھ پھیریے، جسم ٹھیک ہو گیا ہے نا۔ اللہ اکبر، جاندہ جاندہ فرشتہ ایک حاملہ اونٹنی دے کر کے چلا گیا ہے۔ اگلا بندہ بنی اسرائیل دا دوسرا بندہ، اللہ تعالیٰ نے اے سر تے کوئی بال نہیں نا، آگے فرشتے نے پوچھیا کوئی چیز چاہی دیو نا، عرض کرتے سر تے بال مل جان، اللہ دا ذکر بھی کرانگا، اللہ دا شکر بھی کرانگا۔ ہاتھ پھیریا نا، والا گے نے، جاندیاں جاندیاں فرشتے نے 1 سال دی ایک حاملہ گائے دے کر کے چلا گیا ہے نا۔ اللہ اکبر، تیسرا بندہ ہے نا، ایسا بندہ اللہ نے 55 تو اکھاں نہیں دکھیا، فرشتہ کے پوچھ دے کوئی چیز چاہی دیئے، عرضہ کر دے دنیا دا نام سنیے مگر دنیا نہیں دیکھی، ماں کرنا وا مگر ماں نو نہیں دیکھیا، ابو کرنا وا ابو نو نہیں دیکھیا، مسجد دا نام سنیے مسجد نہیں دیکھی، لوگاں دا اخلاق سنیے لوگاں نو دیکھیا نہیں۔ اگر اکھاں مل جان گیاں اللہ دا ذکر بھی کرانگا، اللہ دا شکر بھی ادا کرانگا۔ اکھاں بھی مل گئیاں نے، جاندیاں فرشتہ ایک بکری دے کر کے چلا گیا ہے نا۔ اللہ اکبر، کئی سال گزرن تو بعد سننا ذرا خوشی آئے، اللہ نو ناراض نہیں کرنا، اللہ نو راضی کرنا ہے نا۔ اللہ اکبر، فرشتہ آئے، آ کے فرشتے نے امتحان لے آئے نا، اسے بندے دے کول کوڑ والے دے کول آئے، ہاں بھئی میں مسافر آنا، ایک اونٹ میں دے دینا، میں رستے تے سفر تے جانا چاہنا۔ اللہ اکبر، کہندا کیے تو کدھروں آئے میں تینوں کیوں دوا؟ تے اے فرشتے نے کی کیے؟ اے فرشتہ کہندا ہے اپنا ماضی یاد کرتے صحیح نا، تو غریب سی، تیرے کول کھان واسطے ایک ٹائم دی روٹی نہیں سی، تیرا جسم کوڑ دے نال بھریا پیا سی، تے اج تو میں تیرے کولوں اللہ واسطے سوال کر رہا وا تے تو انکار کر رہا وا۔ اے اگوں کی کہندے؟ کہندا کیڑا کوڑ، کیڑی غریبی، کیڑا تو انج دے الفاظ، کئی بندیاں دی نا فطرت دولت ملی ہے اللہ تو غافل، دولت ملی ہے رشتہ داراں تو غافل، دولت ملی ہے مسجد تو غافل، دولت ملی ہے تے اپنی اوقات تو بھی غافل۔ کئی بندے کہندے نے کون کی کتھوں آئے؟ اے بندے نے بھی انج کیتے تے پھر وہ فرشتے نے کی کیے؟ اور فرشتہ کہندے اگر تو اپنی زبان تو جھوٹ بول رہے ہیں،
اللہ تینو پہلے والی حالت اندر کر دے، جسم تے کوڑ آ گئے، مال تباہ ہو برباد ہو گئے، وجہ کیے خوشی ملی ہے، اللہ نو راضی کیتا نہیں کیتا، اللہ نو ناراض کیتے۔ دوسرا بندہ جس بندے دے سر تے بال نہیں، گائے فرشتہ دے کے گیا، جا کے سوال کیتا میرے بھائی اللہ واسطے ایک گائے دینا، میں مسافر ہاں، غریب بندہ وا، اللہ تعالیٰ دی طرفوں امتحان سی، تے ایک ہی کہندا ہے، کہندا کیڑی گائے، میں کیوں تینوں گائے دا، چل جدھروں آیا ادھر ہی جا۔ انج کیا اس بندے نے، تے فرشتے نے اس بندے نو ایدی اوقات یاد کرائی، کی کیا کہ اللہ دیا بندیا تو غریب سی، تو غریبی دے اندر مبتلا سی، تیرے کول کھان واسطے کھانا نہیں سی، تے بندے انج نہ کر، اللہ تعالیٰ دے نام تے ایک گائے دے۔ اس بندے نے کیا میں دے سکنا نہیں دے سکنا، فرشتے نے کیا اللہ تعالیٰ تینوں پہلے والی حالت اندر کر دے، غریب ہو گیا، گنجا ہو گیا، تباہ ہو برباد ہو گیا، کس وجہ تو اللہ تعالیٰ نے خوشی دیتی ہے، اللہ نو ناراض کیتے۔ تیسرا بندہ جڑا تھا تو نبینا سی، جنوں بکری دے کے گیا سی فرشتہ، انہوں کیا بھائی اللہ دے نام تے دینا، انہیں کیا اللہ دا نام انج کرنا، اے میرا ریوڑے ایدی اندر جنیاں بکریاں نے جنہ دل کر دئی، مال لے کے اللہ دے رستے اندر تو چلا جا، اللہ میں نو اور دے دے گا۔ اس بندے نے جدو انج کیا نا تے فرشتہ خوش ہو گیا، اللہ آسمانہ تے خوش ہو گئے، مسکرا پہ میرے بندے نے خوشی آن تو بعد میرا شکریہ ادا کیتے، میرا ذکر کیتے، فرمایا میرے فرشتے اس بندے نو پیغام دے دے، اور انہاں دوواں بندیاں دا عبرت دا نشان عبرت نے انہاں دا واقعہ انہاں نو سنا۔ فرشتے نے دسیا دو بندے تباہ و برباد ہو گئے نے، انہاں نے خوشی ملن تو بعد اللہ نو ناراض کیتے، تینوں اللہ نے اکھاں دتیاں نے، غریبی تو امیری عطا فرمائی ہے، تے تو اللہ دا شکریہ ادا کیتے تے اللہ تعالی نے تیرے مال اندر اضافہ فرما دیتا ہے۔ پتہ کی چلیا خوشی ملے اللہ نو ناراض نہیں کرنا۔ تو میرے بھائی یہ سبق ہے کہ اسی اپنی زندگی درست کریے، اللہ تعالیٰ ساری زندگی اندر بڑیاں خوشیاں، قرآن پاک دا مقام ہے نا، فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، فرمایا میرے بندے تسی میریاں کیڑیاں نعمتاں یاد کراؤ گے، میریاں کیڑیاں نعمتاں جٹلاؤ گے، جٹلا کے ویکھو تے صحیح نہ کوئی بندہ دعویٰ کرے گا کہ میں اللہ دیاں ساریاں نعمتاں یاد کیتیاں نے اور گنا سکنا، کوئی بھی بندہ جدا نہیں۔ تو میرے بھائی زندگی اندر کبھی خوشی آندی ہے، کبھی غمی آندی ہے، مگر میرے اللہ نو ناراض کرنا، فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، فرمایا ہر وقت اللہ کا ذکر کرو، اللہ کا شکر کرو، اللہ دنیا بھی کامیاب بنا دے گا، آخرت بھی کامیاب بنا دے گا، اللہ دنیا بھی عزت والی عطا فرما دے گا، آخرت بھی عزت والی عطا فرما دے گا۔ وما توفیقی الا باللہ۔